العالمین نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ فرمایا لا ریب تے بے عیب کلام، اے اللہ دا لا ریب کلام ہے، لیکن اے دے وچ ہدایت کدے واسطے وے؟ فرمایا ھدی للمتقین، متقین دے واسطے اے دے وچ ہدایت ہے، متقین دے واسطے اے دے وچ جناب والا اللہ دی تبارک و تعالی دی رضا ہے، متقین دے واسطے اے دے وچ فائدہ ہے۔ اللہ رب العالمین نے فرمایا متقین دے واسطے ہدایت ہے، خود رب پہ فرماندا ہے، اور اللہ رب العالمین نے فرمایا ومن اصدق من اللہ حدیثا، اللہ نالوں سچ بولن والا وڈا کیڑا ہے؟ سب تو وڈا سچ تے اللہ بولن والا ہے۔ اللہ رب العالمین دا ہر قول، اللہ رب العالمین جل وعلا دا ہر فرمان حق تے سچ ہے، یا اللہ دا فرمان حق تے سچ ہے، جو دے محبوب نے فرمایا او بھی حق تے سچ ہے۔ اگے رب العالمین جل وعلا نے ارشاد فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم اے او صفتاں نے جڑیاں میں تواڈے سامنے بیان کرنا چاہنا، اے او صفات نے جنہاں دا اللہ رب العالمین نے بیان فرمایا اے او صفتاں نے جڑے متقین دے واسطے نے، کامیاب لوگاں دیاں صفتاں اللہ بیان پہ فرماندا ہے۔ ہن ساریاں چیزاں سامنے رکھ کے عزیزاں نے گرامی قدر توجہ فرمایا جے، جنہاں نو اسی کامیاب سمجھنے ہاں، جنہاں نو دنیا دار لوگ کامیاب سمجھدے نے، جنہاں نو مالدار لوگ کامیاب سمجھ دینے، پتہ چل جاوے گا اے کامیابی دا معیار جڑا دنیا والیاں نے بنایا ہے، اے کامیابی دا معیار نہیں بلکہ جڑا اللہ نے بنایا ہے تے اللہ دے سونے محبوب نے بنایا ہے، او اصل کامیابی دا معیار ہے۔ اللہ نے فرمایا الذین یؤمنون بالغیب، فرمایا او لوگ جڑے ایمان لے کے غیب دے تے ایمان لے کے یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، فرمایا نماز قائم کرن والے ویؤتون الزکات، اللہ رب العالمین نے فرمایا ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ فرمایا وہ لوگ جڑے غیب تے ایمان لے کے اور نماز قائم کرن والے، اللہ نے انہیں دو نشانیاں بیان فرمایا نماز قائم کرن والے کامیاب نے، اور اگے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ فرمایا او لوگ جڑا اساں انہاں نو رزق عطا فرمایا ہے، او ساڈی راہ تے خرچ کرن والے لوگ بھی کامیاب لوگ نے۔ اور پھر انہاں دا انعام کیے، انہاں دیاں صفتاں دے اوتے اللہ نے انہاں نو انعام کی عطا فرمایا، بشارت کی عطا فرمائی۔ اگلی آیہ مقدسہ دے اندر اللہ رب العالمین نے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اللہ رب العالمین نے فرمایا اے ہی او لوگ نے اولئک علی ھدی من ربہم، جڑے اپنے رب والوں ہدایت اتے نے، واولئک ھم المفلحون، تے فرمایا اے ہی او لوگ نے جڑے کامیاب نے، فلاح پا جان والے نے۔ اے ہی فرمایا او لوگ نے جڑے اپنے رب والوں ہدایت اتے نے، اور اے ہی او لوگ نے جڑے فلاح پا جان والے نے، کامیاب ہو جان والے نے۔ تو موضوع ساڈا کی ہے؟ اللہ دی راہ تے خرچ کرن والے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رضا واسطے خرچ کرن والے صحابہ، او لوگ جنہ اللہ نو راضی کرن واسطے اور محبوب علیہ السلام دی رضا حاصل کرن واسطے اپنا مال راہ خدا وچ خرچ کیتا، انہاں دی شاناں اللہ اپنے لا ریب کلام وچ بیان پہ فرماندا ہے۔